مقافات عمل گئے دنیا مقافات عمل گل سننا دراؤ دنیا مقافات عمل ناؤ آج اگر کسی دی بیٹی نو تو پھول دیندہ پیائیں کل تیری بیٹی دی واری آ سکتی ہے آج کسی دی بیٹی نو تو پھول دیندہ پیائیں کل تیری بہن دی واری آ سکتی ہے آج کسی دی بیٹی دا نمبر تو نوٹ کردہ پیائیں کل تیری بیٹی دی واری آ سکتی ہے آج جناب والا کسی لڑکی دا پچھا تو کردہ پیا ہے ہو سکتا ہے تیری بیگم تے بیٹی دا بھی کوئی جوان لڑکا پچھا کردہ ہوئے نانا دنیا مقافات عملے جیسا کرو گے ویسا بھرو گے خدا دا واسطہ جنہ چیزاں تو بعد آ جاؤ اللہ اکبر کسی دی بیٹی نو بیٹی سمجھ کسی دی بہن نو بہن سمجھ کسی دی ماں نو ماں سمجھ کسی دی بہن نو بہن سمجھ اللہ دے پیغمبر آج 14-15 سال پہلے دی گل سنانا چاہنا میرے پیغمبر تشریف فرمانے ہنج کر کے جوان ہوندے نا آگے آندے اللہ دے پیغمبر جی مینوں زنا کرن دیاں اجازتاں دے دو صحابہ نے ڈانٹنا شروع کر دیتا صحابہ نے تکے مارنے شروع کر دیتے اوے ظالمہ بے شرمہ کنج دیاں گلہ کردہ پیائے میرے پیغمبر دے سامنے آکے میرے پیغمبر رحیم پیغمبر میرے پیغمبر عظیم پیغمبر میرے پیغمبر مشفق تے مہربان پیغمبر میرے پیغمبر نے فرمایا صحابہ انہوں تکے نہ مارو انہوں ڈانٹو لاؤ میرے قریب آن دو میں پیغمبر انہوں بڑے پیارے انداز نل سمجھانا میرے پیغمبر نے سامنے بٹھا لیا میرے پیغمبر فرمانے رہے اوہ اللہ دیا بندیا کی آنا ہے اللہ سونیا مینوں زنا دیا اجازتاں دے دو میرے پیغمبر فرمانے رہے اوہ جوانا گل سن اگر کوئی تیری ماں نال زنا کرے پسند کرے گا کوئی نہیں سونیا میرے پیغمبر فرمانے نے اگر کوئی تیری بہن نال زنا کرے پسند کرے گا کوئی نہیں سونیا میرے پیغمبر فرمانے نے اگر کوئی تیری بیوی نال زنا کرے پسند کرے گا نہ سونیا میرے پیغمبر فرمانے نے اگر کوئی تیری بیٹی نال زنا کرے پسند کرے گا نہ سونیا میں کیویں پسند کراں گا میرے پیغمبر فرمانے نے اگر کوئی جناب تیری پھپھو نال زنا کرے پسند کرے گا سونیا نہیں پسند کراں گا فرمایا تیری خالہ نال کوئی زنا کرے پسند کرے گا نہ سونیا میں نہیں پسند کراں گا سننا نوجوانوں سننا آج جناب والا نوجوان آندہ ہے میں فلان لڑکی واسطے پھول تیار کیتا ہے فلان لڑکی واسطے کمرہ بک کیتا ہے فلان لڑکی دا نمبر میرے موبائل اندر ہے فلان لڑکی نال ساری رات میں گلنا کرنا فلان لڑکی نال میں بڑیاں ملاقاتاں کر چکیاں سننا خدا را جوانوں سننا میرے پیغمبر فرما دینے اوے جوانا اگر اپنی ماں نال پسند نہیں کردہ اگر اپنی بیوی نال پسند نہیں کردہ اگر اپنی بیٹی نال پسند نہیں کردہ اگر اپنی پھپھو تے خالہ نال پسند نہیں کردہ میرے پیغمبر فرما دینے اوہ ایک کملیا جوانا جس عورت نال تو زنا کرنا ہے او بھی تے کسی دی ماں لگ دیئے نا او بھی تے کسی دی بہن لگ دیئے نا او بھی تے کسی دی بیوی لگ دیئے نا او بھی تے کسی دی بیٹی تے پھپھو تے خالہ لگ دیئے اکھاں ٹول پیاں زاروں کی تاروں لگ پیا اندہ سونیا میں نو معاف کر دو نا میں سونیا توڑے کوڑو گلتی دی معافی منگنا چاہنا میرے پیغمبر نے کندے تے ہاتھ رکھے آؤ میرے پیغمبر فرمانے نے سونیا کوئی گل نہیں میرے پیغمبر نے ہاتھ اٹھا لے مولا اے جوان دے دل اندر خیرت پیدا کر دے اے جوان دے دل اندر شرم تے برم پیدا کر دے اے جوان دے دل اندر حیاء پیدا کر دے صحابہ
صحابہ بیان کر دینے فرمانے نے کائنات لوگوں جتوں تک جوان میرے نبی دی دعا تو بعد زندہ رہا ہے زنا کرنا تے دور دی بات ہے زنا کرنا تے دور دی بات ہے کدی کسے غیر محرم عورت والے ویکھنا بھی گوارا نہیں کیتا اللہ اکبر اللہ میرے پیغمبر فرما رہے ہو سونیا جدے نال تو زنا کرنا ہے وہ بھی تے کسی دی ماں بہن بیٹی لگ دیئے اگر اپنے کار واسطے پسند نہیں کردا تے پھر کسی دے کار واسطے بھی جدی بغیرتی پسند نہ کر دنیا مقافات عملے آج اگر تم پھول دے کے آئے گا تیرے نڑوں پہلا ہو سکتا تیری پین تیرے کارچے پھول لے کے آگیا خدا دا واسطہ جے ویلنٹائن ڈے دے بڑے گناہ بڑے نقصان اپنے آپ نوجوانوں اصلاح کرو